محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وَيُؤْثِرُونَ عَلَى أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ المفلحون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اس ادارے دے رزلٹ دے موقع تے باوقار اور پروقار تقریب برادرم مولانا داود ضیاء حافظہ اللہ اور انہ دے رفقا جو اس بزم نو سجایا، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ اونا دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ اور جماعت دے بزرگ عالم دین جو عرصہ دراز تک اپنے رفقا حضرت قاری عصمت اللہ ظہیر حافظہ اللہ اور دیگر علماء کرام دے ہمراہ طویل عرصہ جماعت دی مسلک دی خدمت کر دے رہے مولانا محمد یوسف ضیاء رحمت اللہ علیہ، اللہ انہاں تے رحمت دی برخہ نازل فرمائے اور اس ادارے نو انہاں واسطے صدقہ جاریہ بنائے۔ رب کائنات نے انسان دی بہتری واسطے، رہنمائی واسطے انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا اور انبیاء علیہم السلام دی فہرست چوں سب نالوں آخر امام کائنات صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا۔ حضور علیہ السلام نے ہر میدان اندر، ہر شعبے اندر امت دی تربیت دا حق ادا فرمایا۔ پیارے پیغمبر علیہ السلام چونکہ آپ بہت ساریاں حیثیتاں رکھ دے نے، آپ راہبر بھی نے، رہنما بھی نے، مقتدا بھی نے، پیشوا بھی نے، سپہ سالار بھی نے، کمانڈر ان چیف بھی نے، آپ مبلغ بھی نے، نبی مدرس بھی نے، آقا علیہ السلام امت دے روحانی باپ بھی نے۔ ہر قائد تے لیڈر اپنے منن والیاں دی اچھی تربیت کردا ہے۔ ہر ماں باپ اپنی اولاد دی اچھی تربیت کردے نے۔ ہر استاد اپنے شاگرداں دی اچھی تربیت کردے نے۔ ہر مبلغ اور خطیب
اپنے سنن والیاں دی اچھی تربیت دا ارادہ رکھ دینے، اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ ان تمام حیثیتاں دے اندر حضور امت دے روحانی باپ بھی نے، آپ امت واسطے مبلغ بھی نے، حضور امت دے مدرس بھی نے، آپ علیہ السلام امت دے روحانی باپ بھی نے۔ ہر لحاظ نال حضور علیہ الصلوۃ والسلام نے پھر ایز اے باپ، ایز اے خطیب، ایز اے قائد، ایز اے استاد، ایز اے رہبر، رہنما، یعنی ہر لحاظ نال آپ نے امت دی رہنمائی فرمائی اور آپ نے تربیت فرمائی۔ پیارے پیغمبر دی تربیت دا انداز ذرا غور فرمانا۔ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دا فرمان گرامی، آپ فرمان دینے ملم یرحم صغیرنا، پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی تربیت دا انداز اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کہ جو امت دی تربیت فرمائے۔ امتیوں آؤ پیارے پیغمبر دا فرمان گرامی اپنے دامن دے اندر سمیٹ کے لے جاؤ، اپنے چولیاں دی زینت بنا کے لے جاؤ۔ آپ فرمان دینے ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا۔ بڑے مختصر الفاظ، لیکن انہیں مختصر جنہیں مختصر نے انہیں جامع الفاظ میرے پاک پیغمبر علیہ السلام دے۔ اے دے اندر پیارے پیغمبر علیہ السلام نے اپنی امت واسطے پورا زندگی گزارن دا طریقہ سمجھا دیتا ہے۔ میرے آقا فرمان دینے ملم یرحم صغیرنا، جیڑا وڈا اپنے تو چھوٹے تے رحم نہیں کردا، جیڑا وڈا اپنے تو چھوٹے تے شفقت نہیں کردا، جیڑا بڑا اپنے تو چھوٹے نال محبت نہیں کردا، ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا۔ ہن اے دے اندر ساریاں چیزاں آ گئی نے۔ بڑا اے نہ سمجھے کہ ہر حال دے اندر چھوٹیاں دا ہی حق ہے کہ میری عزت کرن، چھوٹیاں دا ہی حق ہے کہ میری قدر کرن، چھوٹیاں دا حق ہی ہے کہ میرا احترام کرن۔ اے بھی نہیں تے چھوٹا بھی اے نہ سمجھے بس بڑیاں دا ہی کام میں ساڈے تے شفقت رکھن، بڑیاں دا کام میں ساڈے نال پیار کرن، بس بڑیاں دا کام میں ساڈے نال محبت کرن۔ اسی جو مرضی کر دے جائیے بس بڑیاں دا حق ہے کہ او ساڈے تے شفقت دا ہاتھ رکھن۔ اسی کسے دی پگڑی اچھالیے سانو پوچھن والا کوئی نہ ہوئے، اسی کسے دی داڑھی نوچ لئیے کوئی سانو پوچھن والا نہ ہوئے، بس بڑیاں دا حق ہے کہ او ساڈے سر تے شفقت دا ہاتھ رکھ۔ میرے پیغمبر نے بیلنس برابر رکھیا، سبحان اللہ، کیونکہ نبی نالو وڈا سمجھدار تے عقل مند کائنات اندر کوئی نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام نے دسیا، آپ فرماندے نے ملم یرحم صغیرنا، جڑا بڑا چھوٹے تے رحم نہیں کردا، ولم یوقر کبیرنا، تے جڑا چھوٹا اپنے تو بڑے دا ادب نہیں کردا، لیس
لیسا منا او ساڈے وچوں ہی نہیں۔ میں اپنے گریبان دے اندر منہ پا کے جھانکنا تے سوچنا، تساں اپنے گریبان دے اندر منہ پا کے سوچنا کہ آ ساڈے اندر ایک کمی ہے تے نہیں۔ دعا کرو جے ہے وے تے اللہ اپنی رحمت نال دور فرما چھڑے۔ پروانیوں قرآن دیو میں جڑی گل سمجھانا چاہنا ذرا نوٹ فرمایا جے۔ پیارے پیغمبر علیہ السلام نے بحثیت ایک عام مسلمان دے، بحثیت ایک عام مومن دے ساڈی تربیت فرمائیے اور مسلمانانو زندگی گزارن دا ول دسیا، آپ نے زندگی گزارن دا طریقہ تے سلیقہ سمجھایا۔ آوارہ منہ چک کے جدھر جی آئے بندہ پھردا رہا، میرے پیغمبر نے ایڈا آوارہ نہیں چھڑیا، جو جیوے چاہے کردہ جائے ایڈا آوارہ نہیں چھڑیا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر تربیت فرما رہے ہیں قرآن پاک دی روشنی اندر۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ فرمان دینے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، او جاگ دئی ہو، ہولی ہولی بول دے جی میں 10 بجے ہی تو آٹے 12 بج گئے نے ماشاءاللہ۔ قاری عصمت اللہ ظہیر وزیر خزانہ میرے ضلع دے تشریف فرمانے رانا عبدالجبار صاحب، تحصیل دے امیر مولانا احسان اللہ ضیاء صاحب، میں سارے علماء دا ایک ایک نام لواں تے میرا آدھا گھنٹہ ایتھے لگ جائے گا اس واسطے۔ سجے کھبے الحمدللہ اسٹیج کھچا کھچ پریا تے انشاءاللہ آج کتاب و سنت دی برخہ برستی رہے گی۔ میں بڑے اختصار نہ چند باتاں کہنا چاہنا، لیکن بڑے ذوق تے بڑی محبت نہ تشریف رکھنا۔ اللہ ساڈا ساریاں دا آؤنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے۔ اللہ ذوالجلال فرمان دینے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أنفسهم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ مومن دی نشانی، مومن دیاں خوبیاں، ذرا توجہ کریے قرآن دے الفاظ دے سونےوں، پھر کوشش کریے اور خوبیاں اسی اپنے اندر بھی پیدا کر لئیے، اور سن کے تے سنا کے تے دامن چاڑ کے اٹھ کے ٹر جانا تے کوئی عقل مندی نہ ہوئے۔ سن کے تے سنا کے چولیاں الٹ کے چلے جانا تے سونےوں کوئی گل نہ ہوئے۔ اینا پروگرام چو کو گل پلے بن کے لے جایا کرو، اینا پروگرام چو کو گل اپنے دامن وچ سمیٹ کے لے جایا کرو۔ آج دا سبق تے آج دا درس لے جاؤ۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ مسلمان کنوں آندے نے، مومن کنوں آندے نے، ضرورتاں اپنیاں بھی نے، لیکن اپنے مسلمان بھائی دی ضرورت دا پتہ لگائے انہیں اپنی ذات اپنے بھائی نو ترجیح دے دیتی ہے۔ یا انج سمجھ لو بھوک اپنے آپ نو بھی بڑی لگی ہے، کام ہے بڑا اوکھا تے اجر بھی اللہ نے اسے واسطے بڑا رکھے۔ بھوک اپنے آپ نو بھی لگی ہے، لیکن انہوں پتہ لگا میرا مسلمان بھائی بھی بھوکا، اپنا کھانا اٹھا کے اپنے مسلمان بھائی دے حوالے کر دیندہ۔ پیاس اپنے آپ نو بھی لگی ہے، پتہ لگا میرا مسلمان بھائی پیاسا، انہیں اپنے لباں نالوں پیالہ ہٹا کے اپنے مسلمان بھائی دے حوالے کر دیتا ہے۔ اور یار میرا اے دعوی
تینوں بھی لوڑ ہے تو اپنی لوڑ نو پیچھے سٹ کے اپنے مسلمان بھائی دی لوڑ پوری کر دے میرا دعویٰ تے رب دی ذات تے حسن زن تو او دیاں لوڑاں پوریاں کر دے عرش والا تیریاں آپ لوڑاں پوریاں کر دے وے گا ہمت کر ذرا جرت کر حوصلہ کر اللہ ذوالجلال حافظ جی بیٹھ جاؤ تسی کتے اللہ ذوالجلال والے سارا سپیکر حافظ جی دے سیر تے رکھے آنے اللہ ذوالجلال والاکرام آپ تیریاں لوڑاں آپ تیریاں تھوڑاں پوریاں فرمائے گا اللہ میں تیرے پاک پیغمبر دے فرامین تو قربان جاواں لاکھ وار صدقے جاواں پیارے پیغمبر علیہ السلام اینا چیزاں نالی اخلاقیات نالی تے میرے پیغمبر نے انقلاب پیدا فرمایا آمنہ دلال علیہ السلام نے تبدیلی فرما دیتی ہے اسی بھی تبدیلیاں کرنے او تبدیلی لے آ رہے ہیں فلانا تبدیلی لے آ رہے ہیں انقلاب لے آ رہے ہیں انقلاب لے آ رہے ہیں اور لوگوں انقلاب دنیا دے کسے لیڈر دے بیان تے فرمان نال تے پیغام نال نہیں آئے گا اہل حدیث دا اعلان اور مرکزی جمعیت اہل حدیث دا پیغام ہے میری یوتھ فورس دے شہبازاں تے جواناں دا پیغام ہے کہ اس ملک دے اندر انقلاب رب دے قرآن نہ لائے گا محمد مصطفیٰ دی سنت نہ لائے گا قرآن و سنت دے علاوہ انقلاب آ سکتا ہولی ہولی بول دے جی میں تسی بھی گڑبڑ کر دے ہو پہ انقلاب آ سکتا کتاب و سنت دے علاوہ انقلاب نہیں اللہ آمنہ دلال علیہ السلام کیسی تبدیلی فرمائے پیارے پیغمبر علیہ السلام نے ایسا انقلاب لے آندہ اخلاقیات دا درس ایسا دیتا کل تک جیڑے چور تے ڈاکو سن آج اللہ دے ولی بن گئے کل تک لوگاں دیاں عزتاں دے لٹیرے تے ڈاکو آج اللہ دے قرآن دی برکت نال اللہ دی قسم ایماندار تے نبی دے غلام بن گیا اوہ ہے تے اوہی عرب دے اجد جنہاں نو لوگ آندے سر معاشرے چ جنہاں دی کوئی ویلیو تے حیثیت نہیں سے اوہی لوگ نے انقلاب کیسا آیا جدو دامن پیمبر نال وابستہ ہو گیا نتیجہ کی نکلیا تبدیلی کی آئیے اے چال دے زمین تے نے اینا دی شان وچ قرآن اللہ عرش برین تو نازل فرما دیندے نے اور اعلان فرما دینے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر پھر اونا دیاں صفتاں اللہ دے قرآن دیاں ایتاں بن دیاں جان دیاں نے کل تک بیٹیاں نو زندہ زمین اندر دفن کر دینے والے آج اونا بیٹیاں دیاں عزتاں دے رکھوالے تے محافظ بن گیا نے اور کملے او لوگ نے کملیاں نے او بیبیاں جیڑیاں جلوس کڈی پھر دیا نے ایسانو مردان دے برابر حق چاہی دینے یا اسلام نے سانو حق نہیں دیتے اللہ
اللہ دی قسم ہے او قلعہ دیدار سنگھ والیو جے عورت نو اسلام نے حق نہیں دیتا تے سمجھ لو کائنات وچ کسے نے حق دیتا ہی نہیں او ہوئی تے عورت جنوں زندہ زمین چ دفن کر دیتا جاندا پیدا ہوندے زمین چ دفن کر دیتا جاندا جوان ہو جائے تے ڈنگراں نالوں بدتر دی حیثیت سمجھی جاندی ہے اینو گھر دے اندر نیش سمجھیا جاندا ہے گھر دے اندر اے دی وجہ تو نحوست سمجھی جاندی ہے اینو زمین دیاں گہرائیاں چو اٹھا کے او جے سریا تک پہنچایا تے آمنہ دے در یتیم نے پہنچایا اس عورت نو پھر اسلام نے ایک ہوئی تے اسلام نے مقام دیتا پھر جے اے بیٹی ہے تے باپ دی غیرت اے پہنے تے ویران دی غیرت اے بیوی ہے تے خامن دی غیرت اے ماں سب تو بڑی گل جے ماں تے اللہ نے جنت اے دے قدمیں چ رکھ دیتی ہے اور کیڑی عزت لانا چاہنی ہے چلیے کملیے پہنا ویکھ لے اسلام نے عزت دیتے اور آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی اینا حالات جی دی آقا تشریف لے آئے نے بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مظلوماں لے اونا بے کس تے مجبور لے سونا رحمت دا پیغام آیا اونا بے کس تے مظلوم لے سونا رحمت دا پیغام آیا اور کون مصطفیٰ تشریف لے آئے جد حسن تے رب وی ناز کرے کون مصطفیٰ ہے جد حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جد حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا تاہا یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا اور کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے جدے لبان دے اتے رب بول دائے اے تے فرق ہے میرے مصطفیٰ علیہ السلام دا عام دنیا دے لیڈر کوئی چودھری کوئی نمبردار کوئی جناب کونسلر کوئی ناظم کوئی چیئرمین کوئی ایم پی اے کوئی ایم این اے کوئی وزیر کوئی مشیر کوئی صدر کوئی چھوٹا کوئی بڑا او جدوں بول دائے او دا بیان اخبارہ دا بیان بن جاندہ ہے آمنہ دے لال دا فرق ہے کہ آمنہ دا لال بول دا تے رب دا قرآن بن جاندہ ہے سیاستدان بولن اخباران دے بیان پہ بندے نے جے کائنات دا امام بولے تے رب دا قرآن بن جاندہ ہے اللہ اور میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ
نبی جدوں بول دینے اللہ دی وحی اللہ دے آرڈر نہ بول دینے. اور یہ تے قرآن کہہ رہا ہے، خود میرے آقا علیہ السلام فرما رہے. آپ دیکھ صحابی نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام جدوں گفتگو فرماندے، جدوں کوئی واضح کوئی خطاب فرماندے، اے جلدی نال نہ لکھ لیندے، نوٹ فرما لیندے. نال دے ساتھی ایک دفعہ کہن لگے یار گل سن انج نہ کریا کر، بندے دیاں طبیعت دیاں مختلف کیفیتاں ہوندیاں نے، حالتاں ہوندیاں نے. کسے لے طبیعت کیویں دی ہوندی ہے، کسے لے کیویں دی ہوندی ہے، کتے خوشی کتے غمی کتے دکھ کتے سکھ، یہ ساریاں چیزاں زندگی دا حصہ نے. تے انج کر ہر گل نہ لکھیا کر، مناسب نہیں. ہن اے نہ میرے محبوب کول چلے گیا حضرت آرڈر تے تہاڈا چلنا ہے، حکم تے حضور تہاڈا چلنا ہے. اینج ایندا مینوں ساتھیاں نے مشورہ دیتا ہے، رائے دیتی ہے تے حضور فرماؤ مینوں کی کرنا چاہیے. تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے میں جو بولا لکھ لیا کر. فیصلہ نبی نے دے دیتا، قرآن دا فیصلہ کی ہے. ما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی. اے قرآن دا فیصلہ آقا جدوں بول دینے اللہ دی وحی تے آرڈر نال بول دینے. تے جدوں پیارے پیغمبر دی زبان نبوت دا مطالعہ کران آپ فرما دینے میں جو بولا لکھ لیا کر. اچھا ہن گل حضرت قاری صاحب ایتھے بھی پوری ہو گئی کہ جو کما لکھ لیا کر، گل پوری ہو گئی. لیکن میرے پیغمبر نے گل ایتھے مکائی نہیں، اگے ایک قدم اور اٹھایا. آپ نے اپنی زبان نبوت دی طرف اشارہ کر کے فرمایا. آپ فرماندے نے ہر گل لکھ لیا کر. کیوں؟ ایس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں. ایس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں. اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی جدے لبان دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے. او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا. ودے حوصلے کل کمزوران دے. سبحان اللہ. مظلوم تے مقہور ودے حوصلے کل کمزوران دے. ٹوٹ زور گئے شاہ زوران دے. ودے حوصلے کل کمزوران دے. ودے حوصلے کل کمزوران دے. ٹوٹ زور گئے شاہ زوران دے. میرے پاک پیغمبر علیہ السلام نے زمین تے ڈگیاں نو باؤں پھڑ کے اللہ دی جنت دے رائے پا دیتا ہے. سبحان اللہ. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاہ نازل فرمانا. میں دس رہا ہوں اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے میرے پاک پیغمبر تے اللہ دا قرآن نازل ہو رہا فرمایا وَيُؤْسِرُونَ عَلَىٰ تربیت ہو رہی ہے وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ اپنی ذات نالوں ایدہ نام ایثار ہے، ایدہ نام قربانی ہے، ایدہ نام آپس وچ پیار ہے، ایدہ نام آپس وچ محبت ہے. فرمایا
ਲੋੜ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵੀ ਹੈ ਵੇ, ਆਪਣੀ ਲੋੜ ਛੱਡ ਕੇ ਆਪਣੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਦੀ ਲੋੜ ਪੂਰੀ ਕਰ ਦੇ। ਭੁੱਖ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵੀ ਲੱਗੀ ਏ, ਆਪ ਭੁੱਖਿਆਂ ਰਹਿ ਕੇ ਆਪਣੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾ ਦੇ। ਪਿਆਸ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਵੀ ਲੱਗੀ ਏ, ਆਪਣੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਆਪਣੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖ ਤੇ اللہ ذل جلال دیاں رحمتاں دا می واسدہ رہے گا۔ ہن نبی نے تربیت پتا دے کنج فرمائی۔ ایک دن حضور تشریف فرمانے، آن والا ایک اجنبی جیا مسافر ہے کوئی، آ کے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم جی میں مسافر ہاں، بھوک لگی ہے، تہاڈی مہربانی میرے کھانے دا انتظام کرو۔ تے میرے مصطفیٰ نے سب تو پہلا اپنے گھروں پتہ کروایا، پتہ کرو بھائی، اور میرے مصطفیٰ دیاں بیک وقت 9 یا 11 بیویاں نے تے نبی دے سارے گھراں چو پتہ لگا ایک پرونے واسطے کھانا بھی نہیں مل سکیا۔ نبی دا گھر ہے، نبی دا ایتھے تے ایک واراں چیئرمین ہو جاتے نسلاں بیا کے کھان تے مکدہ نہیں تے او نبی او وے جدے بارے میرا ایمان ہے، او اشارہ کردہ تے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دیں دے۔ میرے پاک پیغمبر اشارہ کر دے، اللہ کائنات دیاں دولتہ میرے پاک پیغمبر دے قدمہ ویچ ٹیر فرما دیں دے۔ کار اس نبی دے نے تے نبی دے سارے کاران وچوں ایک بندے دا کھانا بھی میسر نہیں آیا۔ ہن پہل اپنے گھروں کیتی ہے، نبی نے پہل تسی ڈر گئے ہو کہ سانو نہ پہل کرنی پہ، نبی نے پہل اپنے کرو۔ یہ تھے حضرت صاحب بھی خیرنا اعلان کر دینا، پرونا آیا تے روٹی کھال دیا جے تے میں بھی کھانی، چلو میری بھی کھال دیا جے۔ میرے مصطفیٰ ابتدا پہل اپنے کروں کی تھی، پتہ کرو نہیں ملیا۔ ہون حضور فرماندے نے مجمع صحابہ دا، آپ فرماندے نے کیڑا بندہ بھی جیڑا آج محمد دے مہمان نو کھانا کھلائے گا صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ اٹھے، حضور میں کھلاواں گا، مہمان نو بھڑیا گھر لے آگے، گھر دی کیفیت دا پتہ نہیں سی بھی گھر کوئی شے ہے بھی ہے کہ نہیں، پتہ نہیں سی۔ ہاں استاد دا پتہ پنجابی چاندے نا، استاد دا پتہ شاگرداں تو لگدا ہے تے درختاں دا پتہ پھل تو لگدا ہے۔ میرے مصطفیٰ نے شاگرد اور جدے شاگرد نے اللہ نے اس نبی دی اپنی کیفیت کی ہوئے گی۔ مینوں یاد آیا ایک موقع تے نا نبی علیہ السلام گھر وچ کئی دن تو مسلسل فاقے چل دینے پہ، اور اماں جی عائشہ صدیقہ نے ایک موقع تے فرمایا سی میرے جسم دا وزن بڑا ہلکا پھلکا، کسے پوچھیا نا ماں جی جدوں صحابہ نے ہودج اٹھایا، جدوں ماں جی دے بہتان لگا، اس ہودج نو اونٹ تے رکھیا گیا، سواری تے رکھیا، صحابہ نو پتہ نہ لگا تے ماں جی فرما دیا نے پتہ کی لگنا سی، ایک تے عمر میری تھوڑی سی تے دوسرا ایسی میرا وزن ہی کوئی نہیں سی۔ وزن کی ہونا سی، مہینہ تے ساڑھے چلے ویچ آگ نہیں سی بلدی۔ نبی دے کرانے دی کیفیت ایوے، میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی کروں کوئی شے نہیں لبے۔ آپ فرما دینے کون ہے جڑا میرے مہمان نو کھانا کھلا؟ جی حضور میں لے جانا۔ جناب ابو طلحہ پیغمبر دے مہمان نو لگا، گھر دی حالت دا پتہ نہیں، گھر دے اندر کو کھان واسطے چیز ہے وے کہ نہیں، گھر تشریف لگا تے جا کے پوچھیا بیوی نو سناؤ کو کار کھان پین نو شے ہے کھانا شانا؟ عرض کر دی حضور
کھانے دے نام تے چند ٹکڑے نے، تساں بھی اجے کھانا ہے، میں بھی کھانا ہے، بچیاں بھی کھانا ہے، کھانے دے نام تے چند ٹکڑے نے تے خیر ہی ہے نا۔ آرڈر کی ہے، فرمان لگے نبی دا مہمان آیا، اج بالا نو پیار پوچے نال سوان دے، آپ بھی بھکھے ہی رہ لواں گے، نبی دا مہمان نہیں بھکھا رہنا چاہیے۔ ہی تربیت، اسی دے خیر مہمان نو اون جی بڑا سوکھا ٹالنے ہیں نا، سناؤ جی پھر ٹھنڈا چلے گا کہ گرم، او اجے سیدھا پدرا ہونڈیا تے آندا ٹھیک ہے جی پھر اور سناؤ کی حال ہے، لو ٹھنڈا بھی گیا تے تتا بھی۔ تے جیڑے سیانے پرونے ہوندے نا، سیانے پرونے، انہیں حجی گرم پیو گے کہ ٹھنڈا، انہیں حجی ٹھنڈا پہلا لایا ہو تے گرم کھانے تو بعد پی لا ہے، انہیں نال تیسرا بھی ویچ فٹ کر دیتا ہے۔ ساڑھی حالت ہے، اللہ ساڑھے حال تے رحم فرمائے۔ میں قربان جاؤں پیغمبر دے غلام، نبی دے تربیت یافتہ تے صحابیہ بھی نبی دی تربیت یافتہ، اے نہیں آکھیا اے نہ بالا نو پھر تھانے دے یا پرونے چکی لیا گھر پوری نہیں پہن ڈئی تے اتو پرونے لئی ہوندہ ہے، اے بھی نہیں آکھیا سرتاج میں حاضر ہاں جی بچے سون گئے نے ان کی آرڈر ہے، فرمایا دسترخوان لگا دیو، جنہ کو کھانا ہے وے وہ دسترخوان تے رکھ دیو، اسی بیٹھ جاواں گے تے جدو کھانا شروع کران گے نا، کھانا چونکہ تھوڑا ہے تے میں کھانا تے نہیں ویسے نال بیٹھ جانا، مہمان سمجھے گا بھئی میزبان میرے نال ہی بیٹھ کے کھانا کھان دے ہے تے آ جڑا دیوا بلدا ہے نا پیا یا اس دور چ روشنی دا جیڑا بھی آلہ سی، جدو کھانا شروع کران گے نا اینو ٹھیک کرن دے بہانے پھوک مار کے بجا دیں، میں ایویں ہی ہاتھ ہلاندا رہاں گا، ایویں ہی منہ ہلاندا رہاں گا، نبی دا مہمان سمجھے گا کھانا کھا رہا وہ اسی بھکھیاں رہ کے نبی دے مہمان نو رجا دیاں گے۔ واہ مصطفیٰ دیو ساتھیوں تے غلاموں، میں تو اڈی عظمت تو قربان جاواں، کھانا کھلایا، رات گزری، دن چڑھیا، مسجد چ آئے، انج میری سرکار سامنے تشریف فرمانے، آپ نے ویکھے ہاتے تبسم فرمایا، آپ فرمان دینے ابو طلحہ جمیں راتی پرونے نو کھانا کھوائے جبریل منو دس گیا ہے، جمیں مہمان نو کھانا کھوائے تیرے آن تو پہلا جبریل منو دس گیا، بلکہ ایک روایت دے اندر موجود ہے، آپ فرمان دینے جمیں تو مہمان نو کھانا کھلایا او دیتے عرش والا رب بھی تعجب کر دائے بیا، اللہ بھی تعجب کر دینے، آپ بھکھیاں رہ کے بچیاں نو بھکھیاں رکھ کے اسی تے سمجھ بیٹھیا نا کہ میرے حصے دا رزق اے دے گھر خورے جان دیا، لو ویکھو جی اے دی دکان چل دی بڑی ہے، ساڑی دکان دا تھڑا کوئی نہیں چڑھ دا، اے دی دکان تو گاہک مکدہ ہی نہیں، لو جناب فلانے نے ساڑی دکان بن دیتی ہے، انہیں ساڑا کاروبار بن دیتا ہے، انہیں ساڑے رشتے بن دیتے نے، اور یار میں تینوں نبی دا ایک وظیفہ دس جاواں پلے بن لے، او دیتے ایمان بھی رکھ لے تے بندہ سوکھا بڑا ہو جاندہ ہے، جیڑی ہر ویلے اچمنی لگی رہی دی ہے نا انہیں بن دیتا ہے، او کھا گیا او لے گیا، فلانے نے او کر دیتا فلانے، اے نبی دی حدیث پلے بن کے لے جا بڑا سوکھا ہو جائیں گا۔ آمینہ دے لال ہر نماز دے بعد پڑھ دے سن اللہم لا مانع اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا، اے عرشاں والے رب لا مانع لما آتیتا، جنوں تو عطا کرن تے آئیں کوئی روک سکدا، ولا موت یا لما مناتا، اے عرشاں والے ربا تے جدے کولو تو روک لوے انو سارا جگ رال کے بھی عطا کر سکدا، عزت
اللہ دے فس وچ، مال تے دولت اس داتا دے اختیار وچ۔ کئی گسے ہو جا، لے یہ بھی تے میرا بھرا ہی ہے نا، ایک کوئی پیو دے پتر ہاں، پہلی یہ دے کول بھی ہونی ہوئی سی، میرے کول بھی ہونی ہوئی، ہون یہ مارکیٹاں دا مالک بنیا پھر دا، یہ کروڑاں پتی ہے، میں ریڑی لا کے کھلوتا ہوں، وہ یہ دے چ نہ تیرا قصور ہے نہ او دا قصور ہے، تقسیم کی دیئے، اور بولو تقسیم کی دیئے۔ اور کیڑے ویلے مینوں الفت بھی یاد آئے، اللہ دی قبر نو منور فرمائے، فرمان دینے کتے چہرے چو چو کر دینے، تقسیم اللہ دے کتے چہرے چو چو کر دینے، کتے رنگی رہندے اڈینے، کئی وچ بڑھاپے جوان دسن، کئی وچ جوانی بڑھینے، کتے ٹانگے جوگے بھی پیسے نہیں، کئی چاڑ جہازی اڈینے، کئی حکم چلان دے پھر دینے، کئی کھاندے پھر دے ٹھڈینے، کتے اگلے ڈانگ لئی جڑ دی نہیں، کتے اگلے ڈانگ لئی جڑ دی نہیں، کئی دین دے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے پیارے نقشے کٹے نے۔ یہ فرماتے ہیں ہاتھ لایا میلے ہندے کئی، ہاتھ لایا میلے ہندے کئی، کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرماں والے نے، کتے لسی پینو مل دی نہیں ہے نا تیرے میرے معاشرے دے اندر بھی ایسا ایک اووے ہمسائے دے اندر اووے جدے بچے نو عید والے دن بھی توتے کپڑے نصیب نہیں ہوندے، ایک اووی تیرا ہمسائے آئے جدے بچیاں نو عید والے دن بھی رج کے روٹی میسر نہیں، ایک اووی نے جنہ دے کتیاں واسطے بھی ریشمی بستر نے، ایک او نے جنہ دے کوڑیاں واسطے مربے بیرون ملکاں چو آؤندے نے، تقسیم تے ہے نا میرے تیرے معاشرے دے اندر وے، اللہ اللہ ہاتھ لایا میلے ہندے کئی، کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرمان والے نے، کتے لسی پینو مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے سونا سونا ہی سونا ہے، کتے کنا وچنا والے نے، کئیاں نویں لگل پالے، کئیاں لا پرانے سٹے نے، ہے ایک کوئی وال انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے، دے فرماتے نا دو پرانے ماں پیو جائے، دو پرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، ایک مندہ کئی خداوان ہوں، ایک کہندہ اللہ
واحد ہے ایک مندہ کئی خداوانو ایک کہندائے اللہ واحد ہے ایک بدتاں لئی مار جاندے نے ایک سنتاں اتوں کٹے نے کوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے میرے بھائی میرے برادر آ ذرا غور کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے امت دی تربیت کیسی پیاری فرمائے پہلا عقیدہ بنا لو سوچ بنا لو نفع دے وے نقصان دے وے بہتا دے وے تھوڑا دے وے دے وے نہ دے وے نہ دے وے دے کے کھولوے اے سارے اختیار کدے نے سارے اختیار میرے اللہ دے نے تے مسلمانہ تیری میری مسلمانی دا حق اے بندہ اپنے مسلمان پائی نو زیادہ اہمیت دینی ہے اپنی ذات نالوں اور اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا جدوں کوئی مسلمان اپنے مسلمان پائی دی غیر موجودگی اندر عدم موجودگی اندر سامنے منہ سامنے وہ تے سارے ہی آندے بلے بلے او جی تواڈے ورگا تے ماں نے کاٹی کو لال جمنا ہے مولوی جی جنہ چر میں توانوں نہ ویکھاں مینوں نال ہی مان دے ناشتہ نہیں جے لنگ دا تے ادھر ہو کے نا تھوڑا جا کانڈو لے آندا ہوئے ہو جا کئی تکے کھاندے پھر دے میں تے ذرا میں او دی دل رکھنی کرن دے آسا اللہ ساڑھے حال تے رحم فرما دے گل اے نہیں نبی علیہ السلام نے اسے واسطے فرمایا اخلاص نال پیار نال کوئی اپنے پائی دی عدم موجودگی جو او دے واسطے دعا کرے یہ سامنے نہیں رات دے اندھیرے رات دے سناٹے انہوں موقع ملیا اللہ کولوں دعا کردہ پیا اپنے ہمسائے اپنے غریب اپنے مسلمان بھائی واسطے دعا کردہ پیا اچھا ہون اسی انسان ہے نا پتہ نہیں ساڑی قبول ہونی ہے کہ نہیں ہونی اے بھی اللہ دے اختیار ہے قبول کرے کرے نہ کرے نہ کرے وہ دی مرضی ہے ساڑی تے پتہ نہیں قبول ہونی ہے کہ نہیں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا اپنے مسلمان بھائی واسطے او دی غیر موجودگی ویچ دعا کردہ مثال دے طور تے یا اللہ میرے پرا دے کاروبار ویچ برکت پا دے اے او دے واسطے دعا کردہ تے ایک فرشتہ اللہ نے مقرر کیتا او فرشتہ آندہ یا اللہ تو اے دے کاروبار چ برکتاں پا دے تو اپنے پرا واسطے دعا کرنا اللہ دا فرشتہ تیرے واسطے دعا کرنا تیری خورے قبول ہونی ہے کہ نہیں فرشتے دی رب ضرور قبول فرما لیں گے اس واسطے عدم موجودگی اندر اپنے پائی دی عزت دا خیال رکھنا اور دی عزت نفس نو مجروح نہیں ہون دینا اور دی عزت دا رکھوالا تو بن جا عرش والا آپ تیری عزت دا رکھوالا بن جائے گا میرے بھائی میں دا سیرے آواں پیارے پیغمبر نے کیسی تربیت فرمائی کل تک جانوراں تو ڈنگرانو پانی پلان تو لڑن والے وہ آندہ ہے میں پہلا پلانا ہے وہ آندہ میرا حق ہے میں پہلا پلانا ہے وہ آندہ جی میرا حق ہے میں پہلا پلانا ہے لڑائی شروع ہو گئی انہیں قتل کر دیتا ہے نسل در نسل خاندان در خاندان کاران دے کار تباہ خاندانہ دے خاندان تباہ ہن میرے پاک پیغمبر دی تربیت دا اثر ذرا ویکھے آدھے پیغمبر نے کیسی تربیت فرمائے انقلاب ایسا آیا اور سونےوں تبدیلی ایسی آ گئی ہے کہ میرے پاک پیغمبر دا ایک غلام موتا دی جنگ دے اندر نا لب دا پھر دا ایک اپنا چچا زادوں نا دا پائی سی کزن سی پیار بڑا سی کئیاں سکیاں پراواں دا حالے ہوندہ وے ایک دوسرے نو ویکھنا پسند نہیں کر دے تے کئی کزن
آپس چاچیاں تایاں دے ماسیاں پھوپھیاں دے آپس بڑا پیار ہوندا ہے، پیار بڑا سی او دے نال۔ فرمان لگے میں لبن لگ پیا شہداء چ ویکھیا بھی شاید اللہ نے انہوں شہادت دا مرتبہ عطا فرما دیتا ہے، میں بڑا ویکھیا نظر نہیں مینوں کتے آئے۔ ہن میں سوچیا شاید زخمی حالت دے اندر ہووے، میں اپنے بھائی نوں جا کے تلاش کراں تے احتیاطاً میں پانی دا برتن نال لے لیا کہ کتے زخمی ہویا تے شاید پانی دی لوڑ پہ جائے۔ پانی نال لیا اپنے پرانوں لبدا پھرنا، اچانک میری نظر پئی اکھاں نال اکھاں ٹکرائیاں، انہیں پانی منگیا، میں جلدی نال پانی لے کے او دے قریب پہنچیا، انج پانی دا پیالہ او دے لبانا لگایا، اجے پوری طرح او دے لبانا پیالہ لگا نہیں، اگوں ایک ہور زخمی دی آواز آ گئی، پانی انہیں اپنے منہ تو پیالہ پیچھے ہٹایا، کہنے لگا اس میرے بھائی نو میرے نالوں بھی بہت ہی ضرورت ہے، جاؤ انہوں پلا جا۔ آندھے نے میں پانی لے کے او دے کھل گیا، او دے قریب پہنچیا، اجے او دے لبانل پیالہ نہیں لگا، اگوں تیسرے بندے نے آواز دیتی پانی، میں او دے قریب سا، انہیں بھی پیالہ پیچھے ہٹایا تے کہنے لگا میرے نالوں سے آدھا اس میرے مسلمان بھائی نو ضرورت ہے۔ میں اس تیسرے کول گیا، میرے جاندیانوں دی روح قبض ہو چکی ہے، جان نکل چکی ہے، میں دوسرے کول آیا، میرے اوندیانوں او دی بھی روح پرواز کر گئی ہے، میں دوڑ کے اپنے کزن کو لایا کہ چلو پانی مل جائے تے جان شاید بخشی ہو جائے، شاید اللہ زندگی عطا فرما دے۔ آندہ میں واپس اپنے بھائی کو لایا تے میرے اوندیانوں او دی بھی روح پرواز کر چکی ہے، اور قلعے والے او ساتھیوں ویکھو تے صحیح کل تک ڈنگرانوں پہلا پانی پلان تو لڑائیاں کرنے والے، جھگڑے کرنے والے، ایک دوسرے دے قتل دے منصوبے تے پروگرام بنانے والے، یا راجہ انقلاب کیسا آیا کہ اپنے مسلمان بھائی نو پانی پلان واسطے اپنی جان دینا گوارا کر لیندے نے، لیکن مسلمان بھائی تو پہلا پانی پینا گوارا نہیں کر دے۔ ایک کیوں ایسی تبدیلی آئی ہے؟ قرآن نے مسئلہ سمجھایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ایمان دی نشانی اے وے کہ بندہ اپنی ذات تو زیادہ اپنے مسلمان بھائی دا معاشرے دے اندر، اپنے پنڈ دے اندر، شہر دے اندر، اپنے محلے دے اندر، اپنی ہمسائیگی دے اندر اپنے غریب ماڑے کمزور مسلمان بھائی دا خیال رکھے، او دی عزت نفس دا خیال رکھے، انشاءاللہ الرحمن پھر معاشرہ امن سکون دا گہوارہ بن جائے گا۔ اللہ میرے تیرے معاشرے دی اصلاح فرمائے اور قرآن و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔ اپنے اپنی زبان نبوت دی طرف اشارہ کر کے فرمایا، آپ فرماندے نے ہر گل لکھ لیا کر، کیوں؟ ایس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں، ایس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں۔ اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی جدے لباں دے اتے رب بول دائے، سونا رحمت موتی رول دائے، او دا بولنا رب دا کلام
آیا کائنات دا بن کے امام آیا ودے حوصلے کل کمزوراں دے سبحان اللہ مظلوم تے مقہور ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ودے حوصلے کل کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے میرے پاک پیغمبر علیہ السلام نے زمین تے ڈگیاں نو باؤں پھڑ کے اللہ دی جنت دے رائے پا دیتا ہے سبحان اللہ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے اونا دے روضہ انور دے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بارشہ نازل فرمانا میں دس رہا ہوں اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے میرے پاک پیغمبر تے اللہ دا قرآن نازل ہو رہا فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ تربیت ہو رہی ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ اپنی ذات نالوں ایدہ نام ایثار ہے ایدہ نام قربانی ہے ایدہ نام آپس وچ پیار ہے ایدہ نام آپس وچ محبت ہے فرمایا لوڑ اپنے آپنوں بھی ہے وے اپنی لوڑ چھاڑ کے اپنے مسلمان بھائی دی لوڑ پوری کر دے بھوک اپنے آپنوں بھی لگیے آپ بھوکیاں رہ کے اپنے مسلمان بھائی نو کھانا کھلا دے پیاس اپنے آپنوں بھی لگیے اپنے نالوں سے زیادہ اپنے مسلمان بھائی دا خیال رکھ تے اللہ ذوالجلال دیاں رحمتاں دا میوہ صدا رہے گا ہن نبی نے تربیت پتا دے کنج فرمائی ایک دن حضور تشریف فرمانے آن والا ایک اجنبی جیا مسافر ہے کوئی آکے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم جی میں مسافر ہاں بھوک لگی ہے تو اڈی مہربانی میرے کھانے دا انتظام کرو تے میرے مصطفیٰ نے سب تو پہلا اپنے گھروں پتا کروایا پتا کرو بھائی اور میرے مصطفیٰ دیاں بیک وقت 9 یا 11 بیویاں نے تے نبی دے سارے گھراں چو پتا لگا ایک پرونے واسطے کھانا بھی نہیں مل سکیا نبی دا گھر ہے نبی دا ایتھے تے ایک واراں چیئرمین ہو جاتے نسلاں بیا کے کھانتے مقدہ نہیں تے او نبی او وے جدے بارے میرا ایمان ہے او اشارہ کردہ تے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دیں دے میرے پاک پیغمبر اشارہ کر دے اللہ کائنات دیاں دولتا میرے پاک پیغمبر دے قدمہ ویچ ٹیر فرما دیں دے کار اس نبی دے نے تے نبی دے سارے کراں وچوں ایک بندے دا کھانا بھی میسر نہیں آیا ہن پہل اپنے کروں کیتی ہے نبی نے پہل تسی ڈر گئے ہو کہ تے سانو نہ پہل کرنی پہل نبی نے پہل اپنے کرو یہ تھے حضرت صاحب بھی خیرنا اعلان کر دینا پرونا آیا تے روٹی کھال دیا جے تے میں بھی کھانی چلو میری بھی کھال دیا جے میرے مصطفیٰ ابتدا پہل اپنے کروں کی تھی پتا کرو نہیں ملیا ہون حضور فرماندے نے مجمع صحابہ دا آپ فرماندے نے کیڑا بندہ بھی جیڑا آج محمد دے مہمان نو کھانا کھلائے گا صلی اللہ علیہ وسلم حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے اٹھے حضور میں کھلاواں گا مہمان نو بھڑیا کار لے آگے کار دی کیفیت دا پتہ نہیں سی بھی کار کوئی شے ہے بھی ہے کہ نہیں پتہ نہیں سی ہاں استاد دا پتا پنجابی چاندے نا استاد دا پتا شاگرداں تو لگدا ہے تے درختاں دا پتا پھل تو لگدا ہے
میرے مصطفیٰ نے شاگرد اور جدے شاگرد نے اللہ نے اس نبی دی اپنی کیفیت کی ہوئے گی. مینوں یاد آیا ایک موقع تے نا نبی علیہ السلام گھر وچ کئی دن تو مسلسل فاقے ہی چل دینے پہ, اور اماں جی عائشہ صدیقہ نے ایک موقع تے فرمایا سی میرے جسم دا وزن بڑا ہلکا پھلکا. کسے پوچھیا نا ماں جی جدوں صحابہ نے ہودج اٹھایا, جدوں ماں جی دے بہتان لگا, اس ہودج نو اونٹ تے رکھیا گیا, سواری تے رکھیا, صحابہ نو پتہ نہ لگا. تے ماں جی فرما دیا نے پتہ کی لگنا سی, ایک تے عمر میری تھوڑی سی تے دوسرا ایسی میرا وزن ہی کوئی نہیں سی. وزن کی ہونا سی مہینہ مہینہ تے ساڑھے چلے ویچا آگ نہیں سی بلدی. نبی دے کرانے دی کیفیت ایوے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی کروں کوئی شے نہیں لبے. آپ فرما دینے کون ہے جڑا میرے مہمان نو کھانا کھلا. جی حضور میں لے جانا. جناب ابو طلحہ پیغمبر دے مہمان نو لگا, گھر دی حالت دا پتہ نہیں, گھر دے اندر کو کھان واسطے چیز ہے وے کہ نہیں. گھر تشریف لگا تے جا کے پوچھیا بیوی نو سناؤ کو گھر کھان پین نو شے ہے کھانا شانا. عرض کر دی حضور کھانے دے نام تے چند ٹکڑے نے, تساں بھی اجے کھانا ہے, میں بھی کھانا ہے, بچیاں بھی کھانا ہے. کھانے دے نام تے چند ٹکڑے نے تے خیر ہی ہے نا. آرڈر کیے فرمان لگے نبی دا مہمان آیا, آج بالا نو پیار پوچے نال سوان دے, آپ بھی پکھے ہی رہ لوانگے, نبی دا مہمان نہیں پکھا رہنا چاہیے. اے ہی تربیت. اسی دے خیر مہمان نو اونجی بڑا سوکھا ٹالنے ہیں نا, سناؤ جی پھر ٹھنڈا چلے گا کہ گرم. او اجے سیدھا پدرا ہونڈیا تے آندہ ٹھیک ہے جی پھر اور سناؤ کی حال ہے, لو ٹھنڈا بھی گیا تے تتا بھی. تے جیڑے سیانے پرونے ہوندے نا, سیانے پرونے انہیں حجی گرم پیو گے کہ ٹھنڈا, انہیں حجی ٹھنڈا پہلا لایا ہو تے گرم کھانے تو بعد پیلا ہے, انہیں نال تیسرا بھی ویچ فٹ کر دیتا ہے. ساڑھی حالت ہے اللہ ساڑھے حال تے رحم فرمائے. میں قربان جاؤں پیغمبر دے غلام نبی دے تربیت یافتہ تے صحابیہ بھی نبی دی تربیت یافتہ. اے نہیں آکھیا اے نہ بالا نو پھر تھانے دے آ پرونے چکی لیا گھر پوری نہیں پہن نہیں تے اتو پرونے لئی آؤندہ. اے بھی نہیں آکھیا سرتاج میں حاضر ہاں جی بچے سون گئے نے ان کی آرڈر ہے. فرمایا دسترخوان لگا دیو, جنہ کو کھانا ہے وے وہ دسترخوان تے رکھ دیو, اسی بہ جاواں گے. تے جدو کھانا شروع کران گے نا, کھانا چونکہ تھوڑا تے میں کھانا تے نہیں ویسے نال بہ جانا, مہمان سمجھے گا بھئی میزبان میرے نال ہی بہ کے کھانا کھان دے ہے. تے آ جڑا دیوا بلدا ہے نا پیا یا اس دور چ روشنی دا جیڑا بھی آلہ سی, جدو کھانا شروع کران گے نا اینو ٹھیک کرن دے بہانے پھوک مار کے بجا دیں, میں ایویں ہی ہاتھ ہلاندا رہاں گا, ایویں ہی منہ ہلاندا رہاں گا. نبی دا مہمان سمجھے گا کھانا کھا رہا وہ اسی بھکھیاں رہ کے نبی دے مہمان نو رجا دیاں گے. واہ مصطفیٰ دیو ساتھیوں تے غلاموں, میں تو اڈی عظمت تو قربان جاواں. کھانا کھلایا, رات گزری, دن چڑھیا, مسجد چ آئے, انج میری سرکار سامنے تشریف فرمانے, آپ نے ویکھے ہاتے تبسم فرمایا. آپ فرما دینے ابو طلحہ جی میں راتی پرونے نو کھانا کھوائے جبریل مینوں دس گیا ہے, جی میں مہمان نو کھانا کھوائے تیرے آن تو پہلا جبریل مینوں دس گیا. بلکہ ایک روایت دے اندر موجود ہے, آپ فرما دینے جی میں تو مہمان نو کھانا کھلایا او دیتے عرش والا رب بھی تعجب کر دائے بیا, اللہ بھی تعجب کر دینے. آپ بھکھیاں رہ کے بچیاں نو بھکھیاں رکھ کے اسی تے سمجھ بیٹھے نا
کہ میرے حصے دا رزق یہ گھر خرے جان دیا. لو ویکھو جی یہ دکان چلدی بڑی ہے, ساڈی دکان دا تھڑا کوئی نہیں چڑھدا, یہ دکان تو گاہک مکدا ہی نہیں. لو جناب فلانے نے ساڈی دکان بن دیتی ہے, انہیں ساڈا کاروبار بن دیتا ہے, انہیں ساڈے رشتے بن دیتے نے. اور یار میں تینوں نبی دا ایک وظیفہ دس جاواں, پلے بن لے او دے تے ایمان بھی رکھ لے تے بندہ سوکھا بڑا ہو جاندا ہے. آ جڑی ہر ویلے اچمنی لگی رہندی ہے نا, انہیں بن دیتا ہے, او کھا گیا, او لے گیا, فلانے نے او کر دیتا, فلانے اے نبی دی حدیث پلے بن کے لے جا, بڑا سوکھا ہو جائے گا. آمینہ دے لال ہر نماز دے بعد پڑھ دے سن اللہم لا مانع, اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت. اے عرشاں والے رب لا مانع لما آتیت, جنوں تو عطا کرن تے آئیں کوئی روک سکدا, ولا موت یا لما مناتا. اے عرشاں والے ربا تے جدے کولو تو روک لوے انہوں سارا جگ رال کے بھی عطا کر سکدا. عزت اللہ دے فس وچ, مال تے دولت اس داتا دے اختیار وچ. کئی گسے ہو جا لے یہ بھی تے میرا بھرا ہی ہے نا, ایک کوئی پیو دے پتر ہاں, پہلی یہ دے کول بھی ہونی ہوئی سی, میرے کول بھی ہونی ہوئی, ہون یہ مارکیٹاں دا مالک بنیا پھردا, یہ کروڑاں پتی ہے, میں ریڑی لا کے کھلوتا ہاں. اور یہ دے چ نہ تیرا قصور ہے نہ او دا قصور ہے, تقسیم کی دی ہے, اور بولو تقسیم کی دی ہے. اور کیڑے ویلے مینوں الفت بھی یاد آئے, اللہ دی قبر نو منور فرمائے, فرمان دینے کتے چہرے چو چو کر دینے. تقسیم اللہ دے کتے چہرے چو چو کر دینے, کتے رنگی رہندے اڈے نے, کئی وچ بڑھاپے جوان دسن, کئی وچ جوانی بڑھے نے, کتے ٹانگے جوگے بھی پیسے نہیں, کئی چاڑ جہازی اڈے نے, کئی حکم چلان دے پھر دے نے, کئی کھاندے پھر دے ٹھڈے نے, کتے اگلے ڈانگ لئی جڑ دی نہیں, کتے اگلے ڈانگ لئی جڑ دی نہیں, کئی دین دے پھر دے چھٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے. واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیسے پیارے نقشے کٹے نے. فرما دے نا ہاتھ لایا میلے ہندے کئی, ہاتھ لایا میلے ہندے کئی, کئی توے تو ہندے کالے نے, کئی مارے ہوئے نصیبان دے, کئی بہتے ہی کرماں والے نے, کتے لسی پینوں مل دی نہیں ہے نا. تیرے میرے معاشرے دے اندر بھی ایسا ایک اووے ہمسائے دے اندر اووے جدے بچے نو عید والے دن بھی توتے کپڑے نصیب نہیں ہوندے, ایک اووی تیرا ہمسایہ ہے جدے بچیاں نو عید والے دن بھی رج کے روٹی میسر نہیں, ایک اووی نے جنہ دے کتے
کتیاں واسطے بھی ریشمی بستر نے، ایک او نے جنہ دے گھوڑیاں واسطے مربے بیرون ملکاں چو آوندے نے، تقسیم تے ہے نا میرے تیرے معاشرے دے اندر وے۔ اللہ اللہ ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرمان والے نے، کتے لسی پینو مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے سونا سونا ہی سونا ہے، کتے کنا وچنا والے نے، کئیاں نویں لگل پالنے، کئیاں لا پرانے سٹے نے، ہے ایک کوئی وال انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ تے فرما دے نا دو پرانے ماں پیو جائے، دو پرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، ایک مندہ کئی خداوان ہو، ایک کہندائے اللہ واحد ہے، ایک مندہ کئی خداوان ہو، ایک کہندائے اللہ واحد ہے، ایک بدتان لئی مار جاندے نے، ایک سنتاں اتوں کٹے نے، کوئی وال انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ میرے بھائی میرے برادر آ ذرا غور کر، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے امت دی تربیت کیسی پیاری فرمائے۔ پہلا عقیدہ بنا لو، سوچ بنا لو، نفع دے وے نقصان دے وے، بہتا دے وے تھوڑا دے وے، دے وے دے وے نہ دے وے نہ دے وے، دے کے کھولوے اے سارے اختیار کدے نے؟ سارے اختیار میرے اللہ دے نے۔ تے مسلمانہ تیری میری مسلمانی دا حق اے بندہ اپنے مسلمان پائی نو زیادہ اہمیت دینی ہے اپنی ذات نالوں، اور اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا جدوں کوئی مسلمان اپنے مسلمان پائی دی غیر موجودگی اندر، عدم موجودگی اندر سامنے منہ سامنے وہ تے سارے ہی آندھر بلے بلے او جی تواڈے ورگا تے ماں نے کاٹی کو لال جمنا ہے، مولوی جی جنہ چر میں توانوں نہ ویکھاں مینوں نال ہی مان دے ناشتہ نہیں جے لنگ دا تے ادھر ہو کے نا تھوڑا جا کانڈو لے آندھا ہوئے ہو جا کئی تکے کھاندے پھر دے میں تے ذرا میں او دی دل رکھنی کرن دے آسا۔ اللہ ساڑھے حال تے رحم فرما دے۔ گل اے نہیں، نبی علیہ السلام نے اسے واسطے فرمایا اخلاص نال پیار نال کوئی اپنے پائی دی عدم موجودگی جو او دے واسطے دعا کرے، یہ سامنے نہیں، رات دے اندھیرے رات دے سناٹے انہوں موقع ملیا اللہ کو دعا کردہ پیا، اپنے ہمسائے اپنے غریب اپنے مسلمان بھائی واسطے دعا کردہ پیا۔ اچھا ہون اسی انسان ہے نا، پتہ نہیں ساڑی قبول ہونی ہے کہ نہیں ہونی، اے بھی اللہ دے اختیار ہے، قبول کرے کرے نہ کرے نہ کرے وہ دی مرضی ہے، ساڑی تے پتہ نہیں قبول ہونی ہے کہ نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا اپنے مسلمان بھائی واسطے او دی غیر موجودگی وچ دعا کردہ، مثال دے طور تے یا اللہ میرے پرا دے کاروبار وچ برکت پا دے، اے او دے واسطے دعا کردہ، تے ایک فرشتہ اللہ نے مقرر کیتا، او فرشتہ آندہ یا اللہ تو اے دے کاروبار چ برکتاں پا دے۔
تو اپنے بھرا واسطے دعا کرنا ہے، اللہ دا فرشتہ تیرے واسطے دعا کردا، تیری خورے قبول ہونی ہے کہ نہیں؟ فرشتے دی رب ضرور قبول فرما لیں گے۔ اس واسطے عدم موجودگی اندر اپنے پائی دی عزت دا خیال رکھنا ہے، اور دی عزت نفس نو مجروح نہیں ہون دینا، اور دی عزت دا رکھوالا تو بن جا، عرش والا آپ تیری عزت دا رکھوالا بن جائے گا۔ میرے بھائی میں دسے رہا ہوں پیارے پیغمبر نے کیسی تربیت فرمائی۔ کل تک جانوراں تو ڈنگراں نو پانی پلان تو لڑن والے، وہ آندا ہے میں پہلا پلانا ہے، وہ آندا میرا حق ہے میں پہلا پلانا ہے، وہ آندا جی میرا حق ہے میں پہلا پلانا ہے۔ لڑائی شروع ہو گئی، انہیں قتل کر دیتا ہے، نسل در نسل، خاندان در خاندان، کراں دے کار تباہ، خانداناں دے خاندان تباہ۔ ہن میرے پاک پیغمبر دی تربیت دا اثر ذرا ویکھے آدھے، پیغمبر نے کیسی تربیت فرمائے، انقلاب ایسا آیا اور سونےوں تبدیلی ایسی آ گئی ہے کہ میرے پاک پیغمبر دا ایک غلام موتا دی جنگ دے اندر نا لبدا پھردا ہے کہ اپنا چچا زاد انہاں دا پائی سی، کزن سی، پیار بڑا سی، کئیاں سکیاں پراواں دا حال ہوندا ہے ایک دوسرے نو ویکھنا پسند نہیں کردے، تے کئی کزن آپس چاچیاں تایاں دے ماسیاں پھوپھیاں دے آپس بڑا پیار ہوندا ہے، پیار بڑا سی او دے نال۔ فرمان لگے میں لبن لگ پیا، شہداء جو ویکھیا بھی شاید اللہ نے انہوں شہادت دا مرتبہ عطا فرما دیتا ہے، میں بڑا ویکھیا نظر نہیں مینوں کتے آئے۔ ہن میں سوچیا شاید زخمی حالت دے اندر ہووے، میں اپنے بھائی نو جا کے تلاش کراں، تے احتیاطاً میں پانی دا برتن نال لے لیا کہ کتے زخمی ہویا تے شاید پانی دی لوڑ پہ جائے، پانی نال لیا اپنے پرانو لبدا پھرنا، اچانک میری نظر پئی اکھاں نال اکھاں ٹکرائیاں، انہیں پانی منگیا، میں جلدی نال پانی لے کے او دے قریب پہنچیا، انج پانی دا پیالہ او دے لبانا لگایا، اجے پوری طرح او دے لبانا پیالہ لگا نہیں، اگوں ایک ہور زخمی دی آواز آ گئی، پانی، انہیں اپنے منہ تو پیالہ پیچھے ہٹایا، کہنے لگا اس میرے بھائی نو میرے نالوں بھی بہت ہی ضرورت ہے، جاؤ انہوں پلا جا۔ آندھے نے میں پانی لے کے او دے کھل گیا، او دے قریب پہنچیا، اجے او دے لبانل پیالہ نہیں لگا، اگوں تیسرے بندے نے آواز دیتی پانی، میں او دے قریب سا، انہیں بھی پیالہ پیچھے ہٹایا، تے کہنے لگا میرے نالوں سے آدھا اس میرے مسلمان بھائی نو ضرورت ہے۔ میں اس تیسرے کول گیا، میرے جاندیانوں دی روح قبض ہو چکی ہے، جان نکل چکی ہے، میں دوسرے کول آیا، میرے اوندیانو او دی بھی روح پرواز کر گئی ہے، میں دوڑ کے اپنے کزن کو لایا کہ چلو پانی مل جائے تے جان شاید بخشی ہو جائے، شاید اللہ زندگی عطا فرما دے۔ آندہ میں واپس اپنے بھائی کو لایا تے میرے اوندیانو او دی بھی روح پرواز کر چکی ہے، اور قلعے والے او ساتھیوں ویکھو تے صحیح، کل تک ڈنگرانو پہلا پانی پلان تو لڑائیاں کرنے والے، جھگڑے کرنے والے، ایک دوسرے دے قتل دے منصوبے تے پروگرام بنانے والے، یا راجہ انقلاب کیسا آیا کہ اپنے مسلمان بھائی نو پانی پلان واسطے اپنی جان دینا گوارا کر لیندے نے، لیکن مسلمان بھائی تو پہلا پانی پینا گوارا نہیں کر دے۔ ایک کیوں ایسی تبدیلی آئی ہے؟ قرآن نے مسئلہ سمجھایا، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔
ایمان دی نشانی اے وے کہ بندہ اپنی ذات تو زیادہ اپنے مسلمان پائی دا معاشرے دے اندر، اپنے پنڈ دے اندر، شہر دے اندر، اپنے محلے دے اندر، اپنی ہمسائیگی دے اندر اپنے غریب ماڑے کمزور مسلمان پائی دا خیال رکھے، او دی عزت نفس دا خیال رکھے، انشاءاللہ الرحمن پھر معاشرہ امن سکون دا گہوارہ بن جائے گا۔ اللہ میرے تیرے معاشرے دی اصلاح فرمائے اور قرآن و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔